فرمایا لوگو اللہ یار متقیاں دا اللہ اللہ تے اللہ فرماندے نے میرے ہاں سب تو زیادہ عزت والا قدر والا کیڑا ہے یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا وقبائل لتعرفوا ان اکرمکم عند اللہ اتقاکم. فرمایا قیامت دے دن جڑے متقی نے انہاں نو قیامت دے دن میرے پیغمبر دا قرب ملنا ہے نبی دا ساتھ ملنا ہے. پہلا گروہ متقیاں دا جنہاں نو نبی دا گوانڈ ملے گا نبی دا ساتھ ملے گا. ایک دن مجلس لگی ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو صحابہ کہندے نے. ایک صحابی اٹھدا ہے آندا من اکرم الناس قال اتقاہم. سونیا اللہ دے ہاں سب تو زیادہ عزت والا معزز بندہ کون ہے؟ فرمایا جیڑا رب دے کولوں ڈر جاندا ہے اللہ دے ہاں سب تو زیادہ عزت والا او انسان ہے. پہلا گروہ کیڑا متقیاں دا جنہاں نو نبی دا ساتھ ملنا ہے پہلا نبی دا. نمبر 2 اگے جدا اخلاق اچھا ہے جدا اخلاق سونا جدا اخلاق بہتر ہے ہر بندے نو وڈن نہیں پیندا تھوڑی جی گل تو ٹپدا نچدا نہیں اپنے جڑے ملازم نے انہاں نو گالیاں نہیں دیندا. عزیز و اقارب کوئی گل کرے تے منٹاں دے وچ بھڑک ڈنڈیو باہر نہیں ہوندا جدا اخلاق اچھا ہے. نبی پاک نے فرمایا قیامت دے دن جدو بندے دی نامہ اعمال تلنا ہے نا ترازو دے اندر سب تو زیادہ وزن بندے دے اچھے اخلاق دا ہوئے. ذرا غور کیجئے بندے دے اچھے اخلاق دا ہوئے گا. نبی علیہ السلام نے فرمایا حدیث سنیے راوی کون نے؟ حافظ الحدیث حضرت ابو ہریرہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہ فرماندے نے جگاں دے پیر فرماندے نے ان اقربکم منی منزلا یوم القیامت وحاسنکم اخلاقا فی الدنیا. قیامت دے دن میرے سب تو زیادہ قریب او بندہ ہوئے گا جدا اخلاق اچھا ہے. سب تو زیادہ میرے پیغمبر دے قریب اس انسان نے ہونا ہے جدا اخلاق سب تو سونا ہے. فرمایا او حاسنکم اخلاقا فی الدنیا جدا دنیا دے اندر اخلاق چنگا ہے. آقا فرماندے نے سب تو زیادہ میرے قریب ہوئے گا. اس تو اگے چلا آقا فرماندے نے سن لو حدیث ہے انا زعیم ببیت فی ربض الجنت لمن ترک المراء وان کان محقا. میں اس بندے نو جنت دی ضمانت دینا جیڑا بندہ حق تے وے سچا ہے سچا ہو کے بھی جھگڑا کردا نہیں لڑائی چھڑ دیندا ہے سچا ہو کے بھی سارا کچھ چھڑ دیندا ہے. میں محمد اس بندے نو جنت دی ضمانت دینا وا. اللہ اکبر اللہ. جنت دے گرد و نواح دے اندر محل دی ضمانت دینا جنت دے چفیرے انہوں محل دی ضمانت دینا. نمبر 2 آقا فرماندے نے وَبِبَيْتٍ فِي وَسَطِ الْجَنَّةِ لِمَنْ تَرَكَ الْكَذِبَ وَإِنْ كَانَ مَازِحًا. او لوگو جڑا بندہ مذاق دے اندر جھوٹ نہیں بولدا میں محمد اس بندے نو جنت دے وسط وچ ایک محل دی ضمانت دینا. کئی بندے نا مذاق کردے نے کہ لوکی ہسن جھوٹ بولتے نے جھوٹے لطیفے سنانے بندے جڑے نے میری گل سن کے تے ہسن تے لالا لالا مچ مزاق دے اندر مذاق چ جھوٹ بولنا. فرمایا اس بندے واسطے ویلے ویلے ہلاکت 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 جڑا مذاق دے اندر جھوٹ بول کے لوکاں نو ہساندا ہے تے جیڑا مذاق کر دیا لیکن جھوٹ نہیں. نبی علیہ السلام نے مذاق نہیں کی تھا. نبی علیہ السلام کو ایک بی بی آئی اماں بڑھری سی فرمایا اماں جی بڑھیا جنت چ نہیں جانا. وہ اماں رون لگ پئی. فرمایا ماں رونی کیوں؟
اے اللہ دے رسول تسی فرما دیتا ہے بڑھیا جنت نہیں جانا. آقا فرماندے نے ماں جی جدوں جنت جانا ادوں سارے جوان ہونا بڑھے تے کسے ہونا ہی نہیں. اے مزہ. ایک نبی دی صحابی آئی کہنے لگی اللہ رسول میں تھانوں نال کھڑنا نال میرے خاوند نو دم کرو میں تھانوں لین واسطے آئی. آقا فرمان لگے جا بی بی میں آئی نا. نہیں اللہ رسول میں تھانوں نال کھڑنا. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے بی بی تینوں ایک گل دا پتہ لگا تیرے خاوند دی اکھ چ نا چٹا اترا ہے. وہ بی بی اتھوں سن کے گل نسی گھر نو وہ خاوند دی اکھاں کھول کھول کے ویکھے. انہیں چیر چلا دے رسول نے بھی دروازہ کھڑکایا آگے دروازہ کھولے اللہ رسول کھڑے نے. فرمایا اللہ رسول کوئی چٹا چٹا نہیں اتریا تو ہی آدھے چٹا اترا ہے. فرمایا بی بی دنیا دی کوئی ایسی اکھ ہے جدے چٹا نہیں. وہ بولتے نہیں ایدہ نام مسائے مزاق چ بھی جھوٹ نہیں بولتا. میں محمد انہوں جنت دے اندر وسط دی جنت دے وسط وچ ایک محل دی ضمانت دینا. فرمایا وَبِبَيْتٍ فِي آلَ الْجَنَّةِ لِمَنْ حَسُنَ خُلُقُهُ جس بندے دا اخلاق اچھا ہے جدا اخلاق اچھا ہے جدا کلمہ پڑھے او دا اخلاق کنا کو اچھا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اماں جی عائشہ نو پیچھے پوچھا نبی دا اخلاق کی ہے. اماں جی فرماندیاں نے اما تقرأ القرآن تو کیا قرآن نہیں پڑھیا. آندا ماں جی قرآن تے میں روز ہی پڑھنا وا. فرمایا پورے دا پورا قرآن نبی دا اخلاق ہے آقا دی سیرت ہے. اگر تسی چاہندے ہو قیامت نو سب تو زیادہ وزن ہوئے پھر اپنا اخلاق اچھا کر لو اپنی گفتار اچھی کر لو. تھوڑے جے ہیپر ہو گئے زبان چو گالاں بکڑیاں شروع کر دیتیاں تھوڑے جی غصہ آیا بدتمیزی شروع کر دیتی. اے جڑے نیک لوگ نے دین والے نے انہاں دا شیوا نہیں. آقا فرماندے نے جدا اخلاق اعلی اچھا میں محمد انہوں جنت دے اندر محل دی ضمانت دینا وا. اگے جگان دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام حضرت ابو ذر قید رضی اللہ تعالیٰ عنہ اندنے اتق اللہ اے ابو ذر حیث ما کنت واتبع السیئۃ الحسنۃ. فرمایا اے تمہا خالق الناس بخلق حسن. فرمایا اے ابو ذر تو جتھے بھی ہوئے جس جگہ تے بھی ہوئے اللہ کو ڈردا رہی نیکیاں کر کے برائیاں مٹاندا رہی تے اپنے اخلاق اچھے اخلاق دے نال لوکاں نو ملدا رہی. ہن دوجا بندہ کیڑا ہے اچھے اخلاق والا انہوں قیامت دن جنت دے اندر نبی دا ساتھ ملے گا. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا. آئیے نمبر 3 تیسرا بندہ کیڑا خوش نصیب جنہوں پیغمبر دا ساتھ ملنا. سنیے حضرت انس حدیث دے راوی نے آقا فرماندے نے من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامت انا وہوا زم اصابعہ. ادھر میرے وال ویکھو آقا فرماندے نے جن نے دو بیٹیاں دی پرورش کی تھی دو بیٹیاں نو پالیا انہاں نو دین پڑھایا انہاں دی تربیت کیتی ہے جڑی چیز دی ضرورت ہے لیا کے دیندا رہیا ہے. یہ جوان ہو گئیاں نے بیٹیاں انہاں دی شادی کر دیندا ہے. جنت دے اندر میرے نال ایویں ہوئے گا جویں آ دو انگلاں نے. اے انگلاں دی کوئی فرق ہے؟ بولیے. آئیے نا ذرا غور کیجئے توجہ میرے ول. ایک اور حدیث سن لو. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث راوی نے جگان دے پیر نے فرمایا من کان لہو ثلاث بنات
او ثلاث اخواتن او ابنتان او اختان فاحسن صحبتهن واتقى الله فيهن فله الجنہ. جدیاں 3 بیٹیاں نے یا 3 بہناں نے یا 2 بیٹیاں 2 بہناں نے جڑا انہاں نال اچھا سلوک کردا ہے انہاں دے حقوق ادا کردا ہے فرمایا میں محمد اس بندے نو جنت دی ضمانت دے دینا وا. حضرت اماں جی عائشہ صدیقہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک دن نا ایک بی بی آئی وہ بی بی جڑی ہے نا وہ دے نا 2 بچیاں سن میرے گھر چ داخل ہوئی انہیں کھان واسطے کچھ منگیا تے میں انہوں ایک کھجور دیتی انہیں کھجور جڑی ہے نا وہ دے 2 ٹکڑے کیتے ایک اس بچی دے منہ چ ٹکڑا پا دیتا ہے کودے چ پا دیتا آپ نہیں انہیں کھا دی تے اماں جی عائشہ فرما دیا نے میں ویکھ کے حیران ہوگی میرے کو بھی کوئی کھجور سی گھر چ پئی اللہ دے رسول آئے میں کیا جگاں دے پیرا واقعہ پیش آیا ہے اس طرح کر کے بی بی ایک آئی ہے او دے نال 2 بچیاں سن تے میرے کو نے کچھ کھان واسطے منگیا تے محبوبہ میرے کوئی کھجور پئی سی میں کھجور اس بی بی نو دتی ہے انہیں آپ نہیں کھادی انہیں 2 ٹکڑے کر کے ایک ٹکڑا بچیاں دے منہ پا دیتا ہے تے آمینہ دے لال فرماندے نے من ابتلی من البنات بشیئن فاحسن الیہن کن لہو ستر من النار. فرمایا جیڑا بندہ بیٹیاں دی وجہ تو آزمایا جاندا ہے تے پھر اپنیاں بیٹیاں نہ چنگا سلوک کردا ہے اے بیٹیاں قیامت دے دن جہنم اگے واڑ بن جان گیاں. تے ہن کئی واقعات تیرے گھر دھیاں ہون ڈیاں نے طلاق دتی جنانی نو گھروں کاڑی چھڑیا تے طلاق دوان والی کون ہے سس صاحبہ بندہ اینو بھا کے پوچھے تو کہے دی بیٹی نے ساڈے پاکستان دے اندر بھی ایڈے ایڈے درندے موجود نے جڑے اپنیاں بیویاں تے ظلم کردے نے ماردے نے کہ تیرے گھر بیٹیاں ہوندیاں نے. ہن بیٹی دا پیدا کرنا بیوی دے واسطے دی گل ہے یا اللہ دا مسئلہ ہے تے جیڑا رب دی رضا تے راضی نہیں ہوندا او جڑے بدو سن او مکے دے اندر بدوواں دا 1-2 واقعہ گزریا نا جنہاں سنہ بیٹیاں نو دفن کر دیتا ایک واقعہ یا 2 نے تے ماشاءاللہ ساڈے گھراں تے روز ہی ہو رہے نے. اگلے دن دا ایک واقعہ کہ کر دھی پیدا ہوئی ہے باہر روڑی تے رکھ آیا کوئی بیٹی پیدا ہوئی ہے کوڑے والی ٹوکری چ سٹ گیا میں دھی نہیں رکھنی. میں کیا تیرے اندر بھی مکے تے بدوواں دے جراثیم موجود نے بیٹیاں تے ظلم کرنے والوں اور بیٹیاں دی جائیداد کھو کے تے اپنے پتراں دے نام لانے والوں تسی کدوں بیٹیاں نہ چنگا سلوک کردے ہو بول دے نہیں. بابے نے پوری دی پوری جائیداد منڈیاں نو دے چھڑی ہے بیٹیاں نو آگ کر چھڑیا. اگلے دن ایک بندہ چنگا پلا نمازی تکبیر اولا دا پٹواری کو گیا میریاں 3 دھیاں نے انہوں نے کاغذات چ مار چار جڑی کو چاہ پانی لینی للا او جمدیا مار دے سر تو جوان کر کے مارنے یا بیٹی دی شادی کی تھی میں جی مولوی جی جیل دے چھڑیا موٹر سائیکل دیتا ہے فلان چیز دیتی ہے لہذا ہن حصہ کا بندا یہ کیڑی دنیا دی شریعت چ لکھیا ہے بھائی تو شادی کرے گا تو پھر بیٹی نو حصہ نہیں دینا. قرآن نے کہا للذکری مثل حظ الانثیین مذکر دا ڈبل ہے مؤنث دا 1 کے تو ڈبل لے کے بھی نہیں راضی. یاد رکھ اگر تو اپنی بیٹی دا حصہ مار کے اپنے بیٹیاں نو دینا ہے رب دی عدالت تیری نماز کم نہیں آئے گی تہجد کم نہیں آئے گی رب دی عدالت کے اندر تیرا روزہ کم نہیں آئے گا نیک اعمال کم نہیں ہوں گے قیامت نو تیرا گریبان ہوئے گا تیری بیٹی دا ہاتھ ہوئے گا. اور دنیا کہے دی ایک گٹھ زمین بھی ایک بالشت بھی لئی ہوئے گی نا تو یاد رکھیا جے قیامت نو جہنم دی آگ دے 7 توق بنا کے گلے لٹکا دیتے جانے. پتہ ہے تھوڑا 2 بیٹیاں پالیاں جن نے پاک نبی فرما گیا پھر کہہ دیو 2 بیٹیاں پالیاں جن نے پاک نبی فرما گیا
ہوئے ساتھ نصیب نبی دا او تے اللہ رتبے پا گیا اللہ اللہ دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا پالے خوب سنبھالے گا وہ تے اپنی آخرت بنا گیا دو بیٹیاں پالیاں جن پاک نبی فرما گیا پالیاں بچیاں تے کیتی شادی ہے انہوں اگ تو ملی آزادی ہے اچھی کہہ دے ہو پالیاں بچیاں تے کیتی شادی ہے انہوں اگ تو ملی آزادی ہے کیتی بدر منیر منادی ہے جڑا حق دی راہ سمجھا گیا دو بیٹیاں پالیاں جن میرا پاک نبی فرما گیا اسلام تو قبل اندھیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی آیا رہبر تیرا میرا سی وہ حق دی گل سمجھا گیا گل بڑی باکمال ہے بیٹی خوشبو پریا پھول لوگو جو ملے نہ بازار نہ مل نوکو موتی ہیرا انمول لوگو پسروری مکدی گل مکا گیا میرے بھائی آئیے ذرا غور کیجئے یہ تیسرا بندہ ہے جن نے دو بیٹیاں پالیاں ایک صحابی اندہ اللہ دے رسول جدی ایک کو ہے فرمایا جدی ایک بھی ہے انہیں بھی اگر کائنات دے اندر وہ دی تربیت کیتی ہے وہ دی شادی کر دیتی ہے اللہ اکبر کبیرہ وہ دی تربیت وہ بھی جنت میرے نال ہوئے گا آئیے نمبر 4 جیڑا بندہ یتیم نہ چنگا سلوک کر دے یتیمان دے سر تے ہاتھ رکھ دے حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے جگاں دے پیر نے فرمایا ومن احسن الی یتیمۃ او یتیم عندہ کنت انا وہو فی الجنۃ کاہیتین وقرن بین اصبعیہ جگاں دے پیر فرماندے نے جن نے یتیم بچے یا یتیم بچی نہ اچھا سلوک کیتا ہے وہ دی پرورش کیتی ہے وہ دینا چنگا سلوک کیتا ہے قیامت دا دن ہوئے گا اے یتیم دی پرورش کرن والا جنت میرے نال ہوئے گا ہون کی ہے پتیجے یتیم ہو گئے چاچے ری پتیجیاں دا مال کھا گئے پانجے یتیم ہو گئے پانجا مال کھا گئے بول دے نہیں تے قرآن کی کہیں دا بیا قرآن دی گل بھی سن لو نا ان الذین یاکلون اموال الیتاما ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا جس بندے نے یتیمان دا مال کھاتا ہے انہیں اپنے پیٹ دے اندر جہنم دی آگ نو بھر لیا آقا نو بھی اللہ نے کہا وَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ میرے محبوبہ یتیم آ جائے انہوں ڈانٹنا نہیں یتیم تے ظلم نہیں جے کرنا آئیے میں آگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے ایدر میرے وال انا وکافل الیتیم فی الجنت ہاکذا وقال بی اسبعیہ السبابتی والوسطی ایدر میرے علوے کو جڑا یتیم دی پرورش کردہ ہے آقا نے اپنی دعا انگلانو جوڑے ہے فرمایا یتیم دی پرورش کرنے والا جنت دے اندر میرے نال ایویں ہوئے گا جویں دو انگلانے جویں دو بولیا جے جویں دو انگلانے یہ جنت دے اندر میرے نال ایویں ہوئے گا آئیے ذرا غور کیجئے نا اس واسطے میں کہنا ہونا ماں باپ دی قدر کریا کرو
والدین نہ جڑیاں بہاراں نے نا وہ کہے رشتے نہ بہاراں نے، جو پیو نہ بہاراں نے ماں نہ بہاراں نے وہ کسے رشتے نہ بہار نہیں۔ اج ماں دی قدر نہیں کردا، جدو ٹر جاندی ہے ادو پھر رونا کندا نہ لگ کے، جدو ماں زندہ ہوندی ہے انہوں دوائی واسطے پیسے نہیں دیندا، جدو مر گئی ہے ہن دے گا پکا کے ونڈن ڈیا۔ جے ٹر گئی قبر اندر ویرا ماں نیو لبنی، ای ہو جئی ٹھنڈی تے مٹھری کتے وی چھانیو لبنی، روے گا پچھتائے گا جے دل ماں دا دکھائے گا، گماں تو سر چھپاون لئی تھانیو لبنی، گماں تو سر چھپاون لئی کتے وی تھا نیو لبنی، جے ٹر گئی قبر اندر ویرا ماں نیو لبنی، ماں نیو لبنی، جدوں دنیا ستائے گی تینو ماں پھر یاد آئے گی، جدوں دنیا ستائے گی تینو ماں پھر یاد آئے گی، قبر تے جا کے روے گا اگوں پھر ہانیو لبنی، جے ٹر گئی قبر اندر ویرا ماں نیو لبنی، ای ہو جئی ٹھنڈی تے مٹھری کتے وی چھانیو لبنی۔ آئیے ذرا غور کیجئے، ماں باپ دنیا دے اندر بہت ہی پیارا رشتہ ہے، جدوں ماں پہ ٹر جان پھر تینوں اپنے بھی بیگانے بن جاندے نے، باپ اکھاں میٹ جائے چاچے بھی اپنے نہیں بندے، وہ لوگوں باپ ٹر جائے تے مامے بھی اپنے نہیں بندے، انہاں بچیاں نو کوئی پوچھن والا نہیں ہوندا، جدوں ماپے زندہ ہوندے نے بچہ گم بھی ہو جائے اعلان کراندے نے اللہ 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 کتے فیس بکاں دے چڑھ دے نے، تے جدوں ماپے ٹر جان انہاں بچیاں نو پوچھن والا کوئی نہیں ہوندا۔ اوے جھڑکی نہ یتیم کسے نو تے مر گئی جس دی مائی، اللہ باج یتیماں تائیں آس امید نہ کائی، ماپیاں والے ماپیاں دے ول سو سو فریاد لے آون، رو کر مویاں ماواں والے آپے ہی چپ کر جاون، ماواں والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ، یتیمہ تائی آس خدا دی تے سارا ملک بیگانہ۔